اور دوستو، جس ہستی نوں میں دعوت دیونی ہے، کسے تعارف دی محتاج نہیں ہے۔ ساڈے بزم چناب دی لہراں دے تحصیل شورکوٹ دے صدر جناب مہر محمد رمضان گگڑانہ صاحب۔ تہاڈی تالیاں دی گونج وچ مہر محمد رمضان گگڑانہ صاحب۔ اور میں شعر پیش کر رہیا، سمجھ تھوڑیاں بندیاں نوں آمسی، پر جنہاں نوں سمجھ آ جاوے، ہتھ بدھی کھلاں، او بول پوے آئے۔ سائیں ہوئے چوڑ مہاندرے سانگیاں دے، تائیں اکھیں دے رنگ تبدیل ہن، سجن اصیل ہن۔ اللہ کرے سمجھ آ جاوے۔ جے سمجھ نہ آوے تائیں بول پوے آ، تاکہ میرا حوصلہ پست نہ ہووے۔ سائیں، مڑ بھرا 100 دے کے لگا گیا، دس یار۔ میں نا، تسی توجہ نال سنو، تیرا 100 وی میں ٹھکرائندا نہیں۔ سائیں، تیرا 100 وی میں ٹھکرائندا نہیں، پر منہ بول کے سن تاں چس آمسی۔ او کیہڑا کیہی رمضان کریندا اے، گلاں ذہن چ پون تاں چس آمسی۔ او مینوں عزت پیاری اے زر نالوں، عامر بھائی، مینوں عزت پیاری اے زر نالوں۔ کر پیدا گن، کر پیدا گن تاں چس آمسی۔ او پراں سٹ گھت بکل اباسیاں دی، لا ذہن توں۔ تے مارکا منے تے بلا لئی، مشاعرہ تے میں سٹارٹ ہی ہن کرنا ہے۔ میں کھا کے کدن بدام آیا، جرم کھپدا گنگیاں نال۔ یار، اس علاقے چ کہ مشاعرہ کدی نہیں ہویا۔ میں کھا کے کدن بدام آیا، جرم کھپدا گنگیاں نال۔ اوئے مینوں سننا نے تاں ضیغم شاہ، بولو گج وج کے ہر حال۔ اور اللہ جاندا ہے ٹائم we کوئی نہ، منہ کیتی لگدیاں مڑ مڑ کال۔ اوئے تعمیل حکم دی کیتی منہ، کیوں جدا وہاں منہ لجپال۔ ہک تاڑی کس کے مارو نا یار، انہاں بندے ہتھ کے ہی نہیں۔ ہوئے چوڑ مہاندرے سانگیاں دے، تائیں اکھیں دے رنگ تبدیل ہن۔ قادری، مہربانی سے۔ جی، میاں فہیم نمبردار صاحب جناب، جناب دی نذر شعر کہ ہوئے چوڑ مہاندرے سانگیاں دے، تائیں اکھیں دے رنگ تبدیل ہن۔ اللہ کرے سمجھ آ جاوے یار۔ ہوئے چوڑ مہاندرے سانگیاں دے، تائیں اکھیں دے رنگ تبدیل ہن، سجن اصیل ہن۔ ہن توجہ کریا ہے۔ میری رت اچ رت بے رت کر کے دیندے اج کل وقت قلیل ہن، سجن اصیل ہن۔ تے گگلو رمضان جوانی گئی۔ ادھر ویکھ کے سنو۔ گگلو رمضان جوانی گئی، ایسا بے ترتیب ذلیل ہن، سجن اصیل ہن۔ اے میرے ہاں نوں چیر کے کوئی ویہندا، میرے قلب دی کنڈ تے نیل ہن۔ سائیں، میرے قلب نوں چیر کے یا میرے ہاں نوں چیر کے کوئی ویہندا، میرے قلب دی کنڈ تے نیل ہن، سجن اصیل ہن۔ جناب بھائی دی فرمائش آ گئی کہ 25 سال عمر رمضان ہے مو۔ جی میں کوشش کردا، لیکن ماحول، میں تابعداری کرینا یار، کوئی ذہن تے آندا ہے تاں۔ لطیف دی فرمائش ہو گئی، ہک تاڑی مارو یار۔ نہیں، نہیں۔ ٹائم مختصر ہے جی، ہک اپنا بھائی دا حکم ہے، اللہ دے فہیم صاحب دا، کہ 25 سال عمر رمضان ہے مو، پر 60 سال دا دسدا راہنا۔ کیوں؟ او کدی ٹردیاں آ کڑکار وجدا ہے، کدی اٹھی کے سر پھڈ بہنا۔ او پچھے کوئی کے بنیا ایم پی اے صاحب، پچھے کوئی کے بنیا، کے دسیے، راہندی صحت سائی نہیں آنا۔ او توں تاں جاننا نیک جناب دیے، ودا بڈھڑیاں وانگ ڈولانا۔ توں تاں جاننا نیک جناب دیے۔ سائیں کدی رت وی آ، میں نواں فولڈر تے کھلیندے ہو یار۔ کدی رت وی ہا، کدی رت وی ہا، عامر خصوصی توجہ چاہساں۔ اللہ دی قسم ہے، کدی رت وی ہا، کدی رت وی ہا۔ اج رت نہیں، رت تاں ہے موں۔ او بھاویں مگر پر آندا نہیں پمدا، جو بن دی گت تاں ہے موں۔ او مشہور منافقاں لگدیاں دی، ہن نہ بولو تے مڑ خدا بلائے تہانوں۔ مشہور منافقاں لگدیاں دی، اوئے اجے قلب تے کت تاں ہے موں۔ او مڑ شکر اے باجھ رمضان پیا اے، ساہ کے نہیں بت تاں ہے۔ اور چلو۔ چلو، ہک تاڑی مارو یار، نا او نظام تھوڑا جیہا ہور ہے۔ سائیں، تینوں رتبے نال ایم پی اے صاحب، چلو تسی ہنے ڈرے بیٹھے ہو، تاں اللہ پاک تہاڈی حیاتی کرے تے تسی وسدے تے ہسدے رہو۔ اللہ پاک تہانوں ترکڑیاں وی کرے۔ سائیں، اور تہانوں رت دے نال ہنڈاونا ہا، ہٹی رت اچ رت توں چھوڑ گیوں۔ ایہہ چھوڑ ونجن دیاں نشانیاں، علامتاں۔ سائیں، تہانوں رت دے نال ہنڈاونا ہا۔ اسرار صاحب، تہانوں رت دے نال ہنڈاونا ہا، ہٹی رت اچ رت توں چھوڑ گیوں۔ او مارکا میرے بخت شباب تے جوبن دی، جداں وگڑی گت توں چھوڑ گیوں۔ او مینوں اودھراں فقط جناب دیاں، آ دتی لین نہ ہت توں چھوڑ گیوں۔ او میری رت تے رت دھواں نگل گیوں، ودا کمبدا بت توں چھوڑ۔ اور ایم پی اے صاحب، رتیں ڈھلن تاں ڈھلن دیویندیاں ہن، کجھ شوق گھٹاونے پمدن۔ ڈرنا نہیں چاہیدا، نہیں تاں شوق نہیں کرنے۔ سائیں، رتیں ڈھلن تاں ڈھلن۔ مہربانی جناب ملک۔ نہ تاں بہرحال مڑ وی دس کے گیا، جیویں بندہ چوری دس کے جاندا ہے۔ چلو، اللہ پاک تہانوں سلامت رکھے تے ناں جیہڑا نا مینوں اپنا دس کے گیا کرو۔ ہک تاڑی مارو۔ پتہ نہیں کیہڑا شعر چا، ہاں، رتیں ڈھلن۔ جی جی، مہر قمر حیات اور مہر فہیم صاحب حوصلہ افزائی کر رہے ہیں جناب، بے حد شکریہ۔ ہک تاڑی مارو۔ سائیں، رتیں ڈھلن تاں، میرا موضوع آئی ہے۔ سائیں، رتیں ڈھلن تاں ڈھلن دیویندیاں ہن، کجھ شوق گھٹاونے پمدن۔ آئے پروں ہو کے لنگھدن، پروں ہو کے لنگھدن سجن سوا، او حقے کول بہاونے پمدن۔ رمضان، اکھیاں نوں ہنجواں دے، اوئے نت غسل دیواونے پمدن۔ اوئے نبھی رت دے چاک جے یاد آون، سنجے نین رواونے۔ اور بھاویں ڈھل گئیاں رتیں، میں شاعری سنیندا کھلا، میں ٹائم گول نہیں گتی کریندا، منہ بول کے سنو۔ ہک تاڑی مارو کس کے۔ سائیں، بھاویں ڈھل گئیاں رتیں بے رتیاں، رتیں مڑ وی ڈھلن نہ دتیاں۔ یار، ہک بندے دی عمر ہووے 25 سال تے دوئے دی ہووے 85 سال تے وت وی او نبھائی ودا ہووے تے اوہدی ہمت نہیں یار۔ ہک تاڑی مارو مڑ۔ بھاویں ڈھل گئیاں رتیں بے رتیاں، بھاویں ڈھل گئیاں رتیں بے رتیاں، رتیں مڑ وی ڈھلن نہ دتیاں۔ تساں مڑ وی تاراں کلب دیاں اج توڑی رلن نہ دتیاں۔ اور رمضان، اساں اپنی سوچ دیاں او نیاں اج تائیں ہلن نہ دتیاں۔ او تساں لگدیاں اے ارمان منہ ولی سک دیاں پھلن نہ دتیاں۔ اور ہک شعر سنائیندا پیا، اللہ کریسن اپنا ساڈے ایم پی اے صاحب کامیاب ہو جاسن۔ تے ہک شعر میں وی سنا لواں نا جی کہ رب بانہہ پھدنے، میں ادھر ویکھ کے شعر سننا اور میری تصویر یاد رکھنی ہے سر۔ کہ رب بانہہ پھدنے خوشحالیاں دی، لکھ میدر چٹ گھلیا ہے کائی۔ اور رب بانہہ پھدنے خوشحالیاں دی، لکھ میدر چٹ گھلیا ہے کائی۔ اوئے ساڈے حق اچ اپنے آپ نوں خود، خود سدھی ڈنگی گل لکھیا ہے کائی۔ تے 16 پڑھ کے لدھیوں شے کائی نہ۔ ایم اے کیتا ہے بھائی جان، ایم اے کر کے لدھیوں شے کائی نہ، یا 16 پڑھ کے لدھیوں شے کائی نہ۔ او چنگی نال میرے کریا ہے کائی۔ او ونجو مار رمضان نہ بھل ونجیا، او میری نوکری دی سوچیا ہے کائی۔ ونجو مار رمضان نہ بھل ونجیا ہے، او میری نوکری دی سوچیا ہے کائی۔ ہک تاڑی مارو بھائی جان، تاڑی۔ سائیں، آ میں ہک نا، ایتھوں نا، ایلے بھرا بڑے سستی نال سندے بیٹھے۔ میں تہانوں ہک شعر سنا کے بلیندا پیا کہ میں جو گل دے مگر چا گل آہدم، گل سکتا ہی لیندیاں گل نوں۔ او مارکا، میں جو گل دے مگر چا گل آہدم، گل سکتا ہی لیندیاں۔ جی، مہر فہیم سورو اور مہر فہد سورو صاحب، بے حد حوصلہ افزائی دا شکریہ۔ ہک تاڑی مارو بھائی جان۔ کہ میں جو گل دے مگر چا گل آہدم، گل سنگتاں ہی لیندیاں گل نوں۔ رمضان تاثیر، میں جو گل دے مگر، یار گل ہی کائی نہیں۔ میں جو گل دے مگر چا گل آہدم، گل سنگتاں ہی لیندیاں گل نوں۔ اوئے کیڈی گل آئی گل تے دیندیاں گل، گل نال تولیندیاں گل نوں۔ اور کدی گل رمضان پوݨیندی نائی، او کدی گل رمضان پوݨیندی نائی، جے گلاں کر کے ویندیاں گل نوں، پر بندے گل سمجھیندن گل سن کے، مچھی نہیں سمجھیندیاں گل نوں۔ اور اج کوئی نہیں کہیں نوں حق دیندا، حق ملخ چوں کھوہنے پوندے نیں۔ اج کوئی نہیں کہیں نوں حق دیندا، حق ملخ چوں کھوہنے پوندے نیں۔ اج کوئی نہیں کہیں نوں حق دیندا، حق ملخ چوں کھوہنے پوندے نیں۔ او کداں لڑ دھرویندا کوئی کہیں تے، کداں کہیں تے پونے پوندے نیں۔ اور جیہڑے سجن بے دن تے رج ہوون، انہاں دے کرنے ٹونے پوندے نیں۔ جیہڑے سجن بے دن تے رج ہوون، انہاں دے کرنے ٹونے پوندے نیں۔ او جیہڑے بد فطرت رمضان ہوون، او ڈھور وی کوہنے پوندے۔ اور عامر صاحب جناب دی نظر شعر کر رہیا کہ پیا مکھن کدائیں نہیں پھوڑیاں تے، لائے پھر کے ویکھ جہاں تے۔ پر اج الٹ نہ ملخ دے کانے تے، رہیا کا ستا گل تائیں کملیاں باہاں تے۔ اج الٹ نہ ملخ بیگانے تے، تینوں سنائینا۔ اج الٹ نہ ملخ بیگانے تے، ستا گل تائیں کملیاں باہاں تے۔ اور مٹھا بول کراڑیاں ویندیاں کر۔ شاباش۔ مٹھا بول کراڑیاں ویندیاں کر، او جھٹ بہن تے فلک دی چھاں تے۔ او تھدی بے شک لکھ رمضان ہووے، کوڑی مجھ دے پمدی ہاں تے۔ اور اک ہور شعر سنا کے میں قبول، اینا توں ناراض نہیں ہونا۔ سائیں تہاڈے نال گڈھی کے بے لجیوں لجدار بھنڈیندا وتیا۔ اک تاڑی چا مارو یار۔ جی مہر فہیم سورو صاحب اور مہر فہد سورو صاحب 500 روپے انعام کردے نیں۔ بے حد شکریہ جناب۔ تاڑی ماری کرو یار، تسی مڑ تاڑی بھل ویندے ہو۔ مینوں ایہہ شعر بھل ویندا بھئی میں کیہڑا آہندا پیا، میں سنائینا۔ تہانوں یاد ہے بھلا میں کیہڑا آہندا پیا؟ تینوں تاں رت کھا گئی۔ جی؟ رت رت والا شعر سنا۔ جی جی، میں انشاءاللہ ضرور۔ سائیں، تہاڈے نال میں آپ نوں کرنا پمسی، کوئی حل تاں ہتھ کوئی نہیں ہوندا، تہاڈی گالی میں ویکھ لئی اے۔ کیوں ویر جی؟ تہاڈے نال گڈھی کے بے لجیوں لجدار بھنڈیندا وتیا۔ قادری صاحب، تہاڈے نال گڈھی کے بے لجیوں لجدار بھنڈیندا وتیا۔ او تہاڈی چھوہ نظری دے دوزخ وچ او میرا بت تڑکیندا۔ تہاڈی چھوہ نظری دیاں جھکھڑاں وچ میرا بت تڑکیندا وتیا۔ او تساں کتھے آئے؟ ہاں، تہاڈی چھوہ نظری دے دوزخ وچ میرا بت تڑکیندا وتیا۔ تساں حاضر کئی نہ ہے مجمعے وچ، عامر بڑا ملخ نوں ڈھیندا وتیا۔ اوئے تساں کتھے آئے ادن خدا مرنے جداں کل ونڈیندا وتیا۔ سائیں سر سنگت دا وڈھ کے بے لجیا، رجا کوئی نہیں اجن لڑائی توں۔ سر سنگت دا وڈھ کے، سر سنگت دا وڈھ کے بے لجیا، رجا کوئی نہیں اجن لڑائی توں۔ او تیری سمجھ دی گل اے ہسدا رہو یا بڈھ کے مر پچیائی توں۔ تیری سمجھ دی گل اے ہسدا رہو یا بڈھ کے مر پچیائی توں۔ اور تیری سمجھ دی گل اے ہسدا رہو یا بڈھ کے مر پچیائی توں۔ سر سنگت دا وڈھ کے بے لجیا، رجا کوئی نہیں اجن لڑائی توں۔ تیری سمجھ دی گل اے ہسدا رہو یا بڈھ کے مر پچیائی توں۔ پر مینوں انج رمضان خوار نہ کر، اوئے ہتھ جھل کجھ اس مریائی توں۔ ول کے نہیں ہوندے جاندا ہاں، ڈنگے ٹردن سپ وڈیائی توں۔ ول کے نہیں ہوندے جاندا ہاں، ڈنگے ٹردن۔ اور میں حاضری دے تقریباً آخری اشعار پیش کر رہا۔ اور ایہہ نہ جے مٹھے جے پڑھساں تہانوں سمجھ آ جاوے کہ میرے ہاں چوں ٹائم مختصر ہے بھائی جان، ناراض نہ ہو یار۔ یار میں مشاعرے توں بعد بیٹھا، میں ساری رات سنائیساں، لیکن مہمان بیٹھے نیں۔ تینوں پتہ کہ ایم پی اے صاحب بڑے کاہلے بیٹھے نیں، تے بعد ایہہ معاملہ خراب نہ ہو جاوے۔ کوئی تاڑی مارو، تاڑی میں جلدی تکمیل کراں یار۔ پیر جی تیرے کلب دے ہاں تے سانگیاں دی پہلے دینہہ توں دوغلی پیت تے۔ شاباش، واہ، واہ، واہ۔ کی جان، میں شعر بھلا تے نہیں نا؟ سائیں تیرے کلب دے ہاں تے، تیرے کلب دے ہاں تے سانگیاں دی پہلے دینہہ توں دوغلی پیت تے۔ او توں نال اوہناں ہے جیہڑا کہیں چوں نہیں ویندا، او رمضان توں جت تے۔ تے مینوں ملخ دسیندا ہے ہور کدائیں تیرا لگدا ویندا نت تے۔ او توں وی من ونج تیریاں اکھیاں دی، تیتھے پوری نئیں مرکھت تے۔ اور میرے ہاں توں ہاڑ وی کھپ کھمدا اے۔ شاباش۔ ایہناں تاں میں نہیں سنایا نا کہ میرے ہاں توں ہاڑ وی کھپ کھمدا اے، ویندا ہسڑ کے ہاڑ چھبی اے۔ اللہ کریسی سمجھ آ جاسی۔ سائیں، میرے ہاں توں ہاڑ وی کھپ کھمدا اے، ویندا ہسڑ کے ہاڑ چھبی اے۔ اور ٹھڈے ہوکے نکلن سینے چوں، ویندا ہاڑ چ پوہ ولٹی اے۔ اور تیرے وعدے ذہن تے بھائیں جاون، قادری صاحب، تیرے وعدے ذہن تے بھائیں جاون، او ویندا ساہ میرا بھرتھی اے۔ پچھے پتہ نہیں کے کجھ ہوندا اے، جاندی سر رمضان مری اے۔ اور جینوں رات اندھیری چ دھپ ساڑے، او تاں دھپ چ بندا کی ہوسی؟ صرف رات تے ویاڑا نہیں کیتا، رات ہی منگی اے تے اندھیری۔ میں تابعدار سائیں۔ سائیں، جینوں رات اندھیری چ دھپ ساڑے، او تاں دھپ چ بندا کی ہوسی؟ کیویں لفظاں وچ تحریر کراں، او تاں کتنے کا اوکھا جی ہوسی۔ کیویں لفظاں وچ تحریر کراں، جو او تاں کتنے کا اوکھا جی ہوسی۔ جیندے بھانے پوہ وی ہاڑ جیہا اے، او توں ہجر دی کائی۔ جیندے بھانے پوہ وی ہاڑ جیہا اے، سائیں اوہدی اپنی کائی غلطی ہوسی۔ اوہدے بارے انج رمضان آہنا، اوہنوں ہجر دی کائی سختی ہوسی۔ جی مہر فہیم نمبردار صاحب اور چوہدری مبشر صاحب، بے حد شکریہ جناب۔ سر دی فرمائش ہے یار، ہک شعر سنا لئیں، میں اپنا قادری صاحب دی نذر کر رہی۔ ایہہ بڑی ایہدی دیر توں فرمائش ہے کہ اگ وانگ جگر تے ہاں میرا ہے، نالے ہاں دیاں بھٹھیاں لا لین۔ شاباش، واہ، واہ، واہ۔ سائیں، اگ وانگ جگر تے، بے شک کوئی ہتھ رکھ کے ویکھ لو، پسینہ ہی ہے۔ اگ وانگ جگر تے ہاں میرا اے، نالے ہاں دیاں بھٹھیاں لا لین۔ او کوئی نہیں پیا دسدا اکھیاں نوں، پٹ پٹ کے کٹھیاں لا لین۔ اور سجناں دا رویہ ہی ہن دسیندا پیاں تہانوں۔ اکھیں ویکھ سجن رمضان آندن، ہن سہی پر مٹھیاں لا لین۔ اکھیں ویکھ سجن رمضان آندن، ہن سہی پر مٹھیاں لا لین۔ یار ہے خون یا پانی رب جانے، ہنجو بھوئیں تے ڈھٹھیاں۔ ہے خون یا پانی رب جانے، ہنجو بھوئیں تے ڈھٹھیاں لا لین۔